ونعوذ بالله من أنفسنا من يهده الله وأشهد أن لا شريك له اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات جدوں مکے دے اندر نبی علیہ السلام نے
لوگوں دے غلط عقائد دا رد کیتا. اور لوگوں نے صاف کیا کہ جنہ دی تسی پوجا کرتے ہو یہ تہاڈے کافر جوگے نے. اے گل جنہ دے بڑی خلاف سی کسے آدمی نو کوئی جھوٹا کہہ دے نا جی گزارا کر جائے کہ جدو یہ کیا جائے تیرا عقیدہ جھوٹا تے غلط او دے ذہن اندر پھر بڑا انقلاب. جدو نبی علیہ السلام نے آخیا لوگوں اے تواڈے جنے بھی بنائے ہوئے مشرق پچھا تے ہائے پرواز اینا دی کوئی حقیقت نہیں بس اینی گل کہنی سی پھر کنو نہیں تاریخ دا پتا تے لوگوں کو سنیا علماء کرام کرو کہ نبی علیہ السلام تے مصیبتاں دے پہاڑ ڈگ پئے. جس نبی دے نال لوگوں دی عقیدت ایسی کہ صادق امین اونوں پھڑ کے ارادہ قتل ہو گیا اور جڑے آپ دے نال سن صحابہ رضوان اللہ علیہ مجمعی جو انہوں دیا زندگیاں تنگ کیتیاں گئیاں او کون تاریخ پڑھن والا بندہ ناواقف ہے؟ کیا بلال نو نہیں ماریا گیا رضی اللہ تعالی عنہ؟ کیا خباب بن ارت رضی اللہ تعالی عنہ دے جسم دے اتے ایڈے ایڈے چرگ پائے سن گرم کولیا نا؟ کیوں عرب اندر کوئی عدالت نہیں سی کوئی قانون نہیں سی؟ اس ویلے ساڈے ملک وچ پاویں قانون انگریز دا ہے پر پھر بھی آدمی جا کے اپنی پکار کرتا تھانے اندر عدالتوں اندر کہ ویکھو جی میرے نال زیادتی ہوئی میں اپنا عقیدہ بیان کیتا ہے میں انہوں نے کی آخیا کیوں بھی انجی کا ورنہ آیا لے حدیث ان تھوڑے رہنا کہ دوجی جماعت بہت ہی نے کہی بریلوی طبقہ پتا کیا انہوں کی ضرورت ہے کہ سانو وہ مار چڑ؟ کیونکہ قانون نو دستک دیتی جاتی ہے. لیکن تسی ویکھو جدو مکے اندر قانون ہی کوئی چند ڈیرے وڈیریا دے آگاہ چلے گئے چنگ والا انہ علاقیا وال بہاول پور والا ادھر ڈیرا بازی گاؤں وال میاں والی وال تانوں وڈیریاں دے ڈیرے ملن گے جنہاں نے ماریاں دی جان شکنجے آندی ہوندی باوجود عدالتاں ہون دے. کہ ٹھیک مکے اندر تے عدالت ہی کوئی نہیں سی کوئی نہیں سی پوچھدا اور تسی نے غریباں نوں کیوں مارتا تسی نے یہ کھلا کیوں لو گے؟ اخلاقی طور پہ جڑا بندہ ہم عقیدہ ہوتا ہے وہ کہیں گے جدو نبی علیہ السلام نے ماریا بیت اللہ کے اندر آپ نے اس کے سوار ہو گئے مشرک کٹیا جا
رہا نعوذ باللہ میرے ظالم. ابو بکر نے کہ گل کہی جدو میں وہ گل پڑھنا میں حیران ہو جاؤں. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مشرقین تو تکے مار مار کے پورا کر رہے نے تے پتا کی آتے ہیں ہائے میرے اللہ انہیں سادے ذہن کی ترجمانی کر دی پہلے پاک کہندے میں آتا قتلون رجلا ان یقول ربی اللہ. نہیں سمجھے تسی نہیں ہے جی چکنے ہو گئے ذرا بیٹھو. اللہ پاک دا نبی تے او دا غلام نبی ماریا جا رہا ہے تے غلام ہٹاؤں دا بیا تے ہٹاؤں دیا کی کہندا ہے اتاک دونوں رجنن ای اپول ربی اللہ. وارے ابو بکر تیریاں گلاں کڈیاں مانیاں والیاں نے کہندے نے تک تو لون رجل تسی اس بندے نو کیوں مار دے ہو اینو مارن دا ارادہ کانو کر دے ہو اس پیغمبر دے اوتے سوار ہو کے اینو زخمی کیوں کر دے ہو ایدی اینی غلطی ہے کہ ای یقول ربی اللہ اے کہندا رب میرا اللہ ہے داتا میرا اللہ ہے غوث میرا اللہ ہے مشکل کشا میرا اللہ ہے حاج کروا میرا اللہ ہے. وہ اس گلوں مار دے پے تے دن مصیبت دے تے خدا تے مصیبت میں تعاون کردا ہی کردا دین والیاں دا بڑا ہی کردا. کچھ دنیاوی سہارے ہوندے نے کی کوئی گل نہیں اللہ چنگے دل لے آئے گا. کچھ برادری لیول کے سہارے ہوندے نے. ایک تھام میں جلسے دے گیا کوئی وڈیائی دی گل نہیں. بریلویاں شیعہ نے رل کے گیا آسان تقریر نہیں کر دیا. آسان نہیں یہ تقریر کرنے. میں نبی پاک دی سنت عمل کیتا. میں ایک ڈیرے تے گیا تے ڈیرے دا بندہ جت والا برادری دا سی چودھری لمبڑ دا عقیدہ میرے خلاف تے میری برادری بھی یہ ہوئی. میں جا کے کیا میں تیری برادری دا فرد ہاں تے مولوی ہوں تے میں تیرے تحفظ اندر تیرے نال رل کے قرآن سنانا چاہنا. انہیں دو منڈے کس کے سوٹے بنا کے جاؤ انہوں نے آپ جلسہ کر دیو کوئی نہ موڑے میں نہ کوئی نیڑے نہیں آیا. میں رج کے دو ڈھائی گھنٹے اللہ کا قرآن پڑھیا. گل کہن کا مقصد ہے کوئی برادری لیول سے سہارا بن جاتا ہے. دنیاوی سہارے ماڑے موٹے ہوں گے اصل سہارا دے ہو یہ نا کہ کوئی ہوں عقیدت میرے نبی پاک دے دو سہارے بڑے دنیاوی سن. ایک کون سیدہ خدیجہ تو رضی اللہ تعالی عنہ. دوجا کون آپ دا چچا برادری لیول تے ابو طالب. دو سہارے سن. گل جلدی ختم کریے. مکی زندگی اپنے بالکل کمال تے پہنچ چکی سی. دو سہارے بڑے سن. جدو میرے نبی پاک گھر آؤں گے آپ کی زوجہ محترم آئی
وے پیاریا نہ گھبرایا کر اللہ واللہ لا یخزیک اللہ ابدا، تینوں میرا اللہ ذلیل نہیں کرے گا، تینوں عزت دے گا، تے ویکھاں پیاریا کوئی گل نہیں، میں تیرے کول مطالبے دنیا دے مال دے نہیں کردی، وے محبتاں والیا نبیا میری زندگی بھی تیرے نال ہے، وے میرے سارے کاروباراں دے پیسے میں تینوں وہ بھی دتے، پیاریا ویلا بہ کے کھا کے دین دی تبلیغ کری آیا کر، چنگی بیوی ہوگی آدمی دا دینی سہارا بن گئے بیوی، اللہ کرے ہر ایک گھر اس طرح ہوگی، دینی سہارا بیوی بن گئے آدمی دی زندگی سے ہو جائے اور تھکاوٹاں دور ہو جاندیاں نے، گھر آئے نال اچھا سلوک ہوندا ہے کوئی گل نہیں، جے میرے بھرا بھی تہاڈے نال نہیں رلے میں ویکھاں، تسی پرواہ نہ کرو، نبی علیہ السلام رات کے دن واد کردے پھردے نے، تے بیوی کہندی ہے محبوب جی انہیں پریشان ہون دی لوڑ نہیں، گج کے آکھو ربی اللہ، رب میرا اللہ ہے، کوئی کسے دی پرواہ نہیں، یہ بھی دن گزر دے گئے، چاچا ابو طالب اگر کہ کلمہ پڑھ کے نال نہیں لڑیا لیکن برادری لیول تے تے آسرا سی نا، آخر مکے دا بھی سردار سی، اودیاں پتیاں سن، اودا بھی ڈیرا سی، انہیں آخنا کوئی ادھر انگل نہ کرے، جے کسے ماریا میرے محمد نو، میرے یتیم بچے نو جے کسے ماریا تے میں تہاڈے نال برا پیش ہوواں گا، اینوں کچھ نہیں کہنا، بار بار نبی پاک دے چچے کول آ کے کہندے کہ تسی انج نہ کرو سردار جی، تے تہاڈی شاہ دے انجیاں دے نا بگڑے لوگ، یہ تہاڈی شاہ تے سادیاں بتاں نو حاج کرواواں دی نفی کردا ہے، سادے عقیدے تے چھری پھیری آؤں، اسی یہ برداشت نہیں کر، چچے نے کہنا ایک دن آخیا پتر آ ویکھے نا ہن برادری دے وڈیرے آئے نے سفید داڑیاں والے، تیرا ہاتھ ہولا رکھ، کیا بھائی انجی آندے نے کہندے نے تیرا ہاتھ ہولا رکھ، تے آندے نے چچا کے دام نے شفقت کو بھی ہٹتا ہوا پایا تو ہو کر آبے دینا، ہادی برحق نے فرمایا اگرچہ میرے ہاتھوں میں سورج اور چاند رکھ دے، میرے پاؤں تلے روئے زمین کا زر و مال رکھ دے، خدا کی قوموں سے میں باز آ نہیں سکتا، توحید کے قوموں سے میں باز آ نہیں سکتا، یہ بت جھوٹے ہوئے میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا، اے میری مجبوری ہے میرے چچا، یہ تم بھی میرے شفقت دا ہاتھ نہیں رکھنا، تے پھر میرا اللہ وارث، پھر انہوں نے کیا نا بھائی نا، تہاڈا عقیدہ تہاڈے کول ہے، اے میرا بھتیجا ہے، اے دا عقیدہ اے دے کول ہے، تے لڑو آسرا بنے کے سہارا دنیاوی اے برادری لیول تے اسباب دے متاعت، لیکن جدوں نبی پاک دی بیوی فوت ہو گئی تے دوجا چچا بھی اسی سال فوت ہو گیا، نبی پاک نے آخیا لوکو میرے غم دا سال ہے،
جے میں باہر جانا سا تے شفقت دا ہاتھ کچا رکھدا سا، جے میں گھر آؤں سا تے دلاسا بیوی دیندی سی، ہن نہ مینو کو باہروں شفقت دا ہاتھ رکھدا ہے نہ کو گھر دلاسے دیندا ہے، ہن میرے سال غم دے نے غم دیا سالا چ جدو میرا نبی غم بچایا، اللہ پاک نے فرمایا محبوب جی میں تیرے غم دور کر دینا، میں تیرے سارے سارے توڑے ہوئے ویخ میں کیویں گل ملا رہا، ویخ درا میں تیرے دل نوں کیویں سدھیا کر رہا، اللہ پاک دیاں شفقتاں تے غور کر، آقا فرماندے نے محبوب جی جے تیرے غم دے سارے نکل گئے نے سارے تیرا کوئی آسرا سارا نہیں، تے میں ویکھا آسمان تے موجود وہ بھی تے دن یاد کر، الم یجد یتیما فآوا وَوَجَدَكَ ظَالِمًا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى، اے میرے محبوب پیاریا، اے میرے سونے نبی پیارے صلی اللہ علیہ وسلم، اگر سنتے ہو قرآن دے دیوانے وہ بھی تے دن یاد کر، الم یجدک یتیما فآوا، میں تینوں یتیم یتیم کر کے مقام کنا اونچا دتا سی، میری محبت بھلیا فرد میں تین نبوت ہدا دے نبوت دے چڑی، اے میرے محبوب جی بابا جادا کلن فہد تیرے گھر غریبی آ گئی تھی میں تینوں گنی کر دیتا، میں تینوں پوری کائنات دا امام بنا دیتا، اے پیار یا میری شفقت ویکھ جے میں اودوں کم آیا جے تیری بیوی وی نہیں رہی، جے جے تیرا چچا وی نہیں رہیا، جے پھر میں تیرے نال محبت تے شفقت دا او ہاتھ رکھن لگا جڑا میں کسے نبی تے ہاتھ نہیں رکھیا، اے میری محبت کا اظہار ہے، غور فرمانا اس گل پہ، اے مینو اللہ نے ذہن دیتا کہ انج گل کھول کے ادھر لا ممبر تے بٹھا کے اللہ میرے ذہن نو کھول دیندا ہے، اس ہن کون میرے کو کم لے رہا ہے، بولو تے صحیح، اے میرا آقا کم لے رہا ہے، آقا فرمانے نے محبوب جی کوئی گل نہیں میں تینوں آسمان تے لے جانا، ادوں وڈی بڑی شفقت ہے، میں پوری کائنات دا شہنشاہ ہاں، میں پوری کائنات دا رب ہاں، میں پوری کائنات دا دادا ہاں، میں پوری کائنات دا غوث ہاں، میں تینوں اپنے دربار وچ اپنے تخت دے کول بلا کے تیرے نال پیار کر دینا، تینوں نہ بیوی یاد رہے نہ چاچا یاد رہے، سارے سارے ٹوٹ جان، کیا اے محبت دا اظہار نہیں؟ آخری سال یعنی مکی زندگی دے 13 سالاں تو آخری سال ہجرت تو 1 سال پہلو نبی علیہ السلام فرماندے نے میں ستا ہویا کچا پکا ستا، کچھ گنودگی گئی ہے کوئی نیندر گئی ہے، تے میرے کولے کون والا آیا، آن والے نے کی آخیا ارجعی الی ربک، جدو نبی پاک مشرقین دے تانے سن سن کے سن رہے ہوں گے، جدو نبی پاک مخالفاں دیاں سختیاں سویر وے کے سو گئے آن گئے، جدو نبی پاک کہہ دے صلی اللہ علیہ وسلم پریشانیاں دا عالم ہوئے، تسی دسو مینو یہو جی پریشانیاں وی نیند صحیح ہوں گی، جدوں تیرا تے میرا نبی
پریشانیاں دے عالم وچ پریشان ہو کے ستا ہوئے گا تے جگاؤن والا جگا کے فرشتہ آکے گا میں آیا تلن والے دے تلن نال تے میں تینوں کیوں آیا ار جیلا ربی چل تیرے رب وال تینوں میں اج لے جاؤں سہارے مل جان کے نہیں محبت ودیاں نے کہ نہیں پھر میں جڑی گل کہی سی پہلو تمیزاں وہ ہن سمجھ آئی ہے ہاں اللہ پاک نے سہارا اور قربان جاواں جے موسیٰ طور پہاڑ تے گیا ہے بڑی عظمت ہے پر میرا دے نبی آسمان نو جا رہا ہے او دیا معراج دو قسم دے نے ایک معراج ہے دنیاوی زمینی ایک معراج آسمانی اہل حدیث نبی پاک دے جسمانی معراج دا قائل ہے اہل حدیث دا عقیدہ ہے کہ نبی پاک بمائے جسم بمائے لباس آسمان تے گئے نے رب نال گلا کر کے آئے نے اے اہل حدیث دا عقیدہ ہے تو جھوٹ بولتا ہے جو اہل حدیث دے عقیدے تے بہتان لاؤں ہے اے دا عقیدہ نہیں میرا عقیدہ ہے لیکن میرا عقیدہ معراج والی رات کھانے پکاؤن دا نہیں میرا عقیدہ اے کھان پین دے ڈانگر چاؤن دا نہیں میرا عقیدہ منن دا کہ میرا مصطفیٰ آسمان تے معراج کرنا گیا ہے اور جو لیا کے آیا ہے وہ دے تے عمل کرن دا عقیدہ میں سفر معراج دا منکر نہیں ہوں وقت نہ بہتا گزر جائے میری گلا دل چ نہ رہ سن کے آن ایک بندہ سفر کرتا ہے یہ میں کہاں گا سفر معراج یہ میں کی بیان کرنا چاہنا ایک قرآن دی آیت وچ معراج کس نے کروایا معراج کس نے کیتا اور معراج کیڑے ویلے کیتا تے معراج کتھے کیتا تے معراج کیوں کیتا ایک بندہ سفر کرتا ہے کنے کروایا کتھے کیتا کیوں کیتا کیڑے ویلے کیتا کس وقت کیتا کدوں کیتا سفر دا تائیں گل سمجھ آنی ہے نا کہ نبی پاک نے معراج کدوں کیتا کنے کروایا کنے کیتا کتھے کیتا تے کیوں کیتا جنہیں کروایا پہلو دا نام سن تو جنہوں کرایا وہ بھی سن ذرا میں لمبی بات نہیں کرنی آج فی نفس سے ہی مضمون بیان کرنا ہے کہانیاں بیان کر کے نہیں آسم دھیان نال آقا دے نے سبحان الذی اسرا بعبدہ آسن دیان نال سبحان اللذی او پاک او ذات بولو کون ذات ہے رب دی ذات ہے معلوم ہویا معراج کنے کروایا آسن محبت دے نال باتا اے سبحان اللذی پاک او ذات اسرا بعبدہ آسن قرآن دے پیار دیاں گلاں سبحان اللذی ادھر قرآن آدھا سبحان اے سبحان کدو آدھا جدو کم تعجب دا ہوئے اقل نہ مندی ہوئے رب کر کے وکھاوے جی
جویں رب نے فرمایا ہے. سن مشرکین مکہ نے کیا کیا, وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الارض ينبوعا او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا او تسقط السماء كما زعمت علينا كسفا او تأتي بالله والملائكة قبيلا او يكون لك بيت من زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا. اللہ پاک دا قرآن سنتے نال میرے اس موقف نال موقف رل جائے. اللہ پاک کہندے نے مشرکین مکہ نے کیا اسی نبی تینوں تا مننے آ, اسی نبی تا مننے آ جے ساڈے سامنے لکیر مارے جے لے نہراں نکل جان, جے کون آکھے تے کھجوراں تے کھجوراں تے انگوراں دے باغ اگ جان ساڈے سامنے, تو سونے تے چاندی دی کوٹھی وکھا ساڈے سامنے, تو جڑا فرشتہ تیرے کول آندے نے نا سانو وہ بخا کدھر پھر دے پے نے, تیرے نال پھر دے پے نے, وہ بھی دس کتھے نہیں کہ سانو یہ ساریاں کاٹیاں وکھا ساڈے سامنے. آسمان تے جا, آسمان تے جا کے اتوں رب قرآن لمکاندا ہوے تے تو قرآن پھڑدا ہوے تے نہ کراؤں اسی یہ پڑھدے ہوئیے تے تاں نبی مناں گے. رب نے کیا کیا, قل سبحان ربی اے میرے محبوب کہہ دے رب میرا پاک ہے, آیا سبحان کے نہیں پھر رب میرا پاک ہے, رب میرا پاک ہے سبحان ربی, رب میرا پاک ہے سنتے ہیں رب میرا پاک ہے سارے کم تو کروا سکتا ہے جے چاہے تے کھجوراں دے باغ اگا دے انگوراں دے باغ اگاؤندے اگاؤندا آ رہا ہے, جے چاہے تے سونے تے چاندی دیاں او کوٹھیاں بنا کے مینوں دے دے, جے چاہے تے ملاقات میرے نال توڑ دے, جے چاہے تے خود پہاڑ نو سونا بنا کے پہیے لا کے نال توڑ دے, اے سارے کم کرن دے قادر وے, جے چاہے تے آسمان تے لے جاوے. پر میں کیاں, قل سبحان ربی, رب میرا پاک ہے کم کرن تے قادر ہے, تے میں کیاں حل کنت الا بشر رسولا, میں تے ایک بشر رسولا, ایک کم رب دا ہے جو عقلوں بار بھی کم کر سکتا ہے, یہ کھجوراں دا اگنا عقلوں بار سی ٹھیک ہے سمجھ گئے ہو, یہ انگوراں دا اگنا اے ماں کہنا قدرت دا کمال ہے, یہ فطرت نہیں یہ قدرت ہے, سونے تے چاندی دیاں کوٹیاں بنوا دینیاں اودی قدرت وچ شامل ہے, وہ چاہے تے نوری نال توڑ دے یہ اودی قدرت دے کام لائے, وہ چاہے آسمان تے لا دے وہ جی قدرت کاملا ہے, یہ قدرت کاملا نال جوڑو. سبحان الذی اسرا بعبدہ, سفر معراج کنے کروایا, خدا نائی سبحان الذی اگے آ کنو کروایا. اج میرا جی کردا اس ایت تے کری لاوا تاکہ اہل دل فائدہ اٹھاؤ, قرآن کے دیوانے اپنے گھر جا کے دعا کرن میرے واسطے, آ سنی کہ ہم نے جو قرآن پڑھ کے دعا ادو منہ نکلے گی نا. آسن دیاں نال اللہ پاک نے آ کے بے عبدی
بے رسول نہیں آکھیا، بے روحے نہیں آکھیا، بے نورے نہیں آکھیا، بے روحے عبدے ہی نہیں آکھیا، حالا رسول ہے، نبی ہے، رسول کیوں نہیں آکھیا، نبی کیوں نہیں آکھیا؟ جدوں کلنا سی ساڈے ول ادوں آکھیا میں رسول بنا کے کلیا ہے، جدوں اپنی ول بلایا ادوں آکھیا میں اپنے بندے نو بلایا ہے۔ اللہ تیرے قرآن دے صدقے جاوے، جدوں مخلوق ول کلیا رحمت بنا کے ادو رسول آخیا، ادو کی آخیا؟ سنتے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ جدوں اللہ نے کلیا امتیاں ول مخلوق ول، ادوں کی آکھیا اے میرا نبی آیا جائے دوجے مقام تے، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ کدی آکھیا اللہ نے ھو الذی ارسل رسولہ، ارسلا میرا موقع سمجھو دھیان، الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی۔ جدوں نبی نو کلیا مخلوق امتاں وال، ادوں کی آکھیا میرا رسول آیا ہے، میرا شاہد آیا ہے، میرا مبشر آیا ہے، میرا نذیر آیا ہے، میرا داعی اللہ آیا ہے، میرا سراج منیر آیا ہے، میرا مزکی آیا ہے، میرا شانہ والا آیا ہے۔ جدوں اپنے ول بلایا ادوں کی آکھیا سبحان الذی اسرا بعبدہ، میرا بندہ اے نہیں آکھیا۔ سنتے ہیں نال عبداللہ شیخو پوری کولو اپنے پیغمبر دی معراج دی عظمت دا غور کر، سبحان الذی اسرا بعبدہ، جڑی ہی دی ضمیر ہے نا اے لوڑدی پئی ہے سبحان اللہ دی ول، مانا کی بنیا میرا بندہ میرے کول آیا وہ تانوں کی، بے عبدے ہی آخلا کیونکہ وہ آقا ہے تے جان والا عبد ہے۔ نالے عبد تے نالے مشرکان دے عقیدے تے نستر ماری، اے نہ کوئی آکھے نور میں نور لائے، کوئی یہ نہ کہے کہ او نور ہے، نور نے کول بلایا نور من نور اللہ، رب نے آکھیا نا اے تھلے بھی بندہ تے میرے کول آ کے بھی بندہ۔ سبحان الذی اسرا بعبدہ، اور دوجا مانا عبد کدو بنتا ہے؟ میں تھوڑا نا وعدہ کیتا کہ میں اسے آج سمجھاؤں گا۔ عبد کدو بنتا ہے؟ جدو اندر روح بھی ہو، اے نہیں آخیا بے روح ہی بے عبد ہی آخیا ہے۔ جدو روح اور بت کلبوت جسم دا رابطہ قائم ہوئے ادو بے عبد ہی ہوں گا ہے، معلوم ہوا یہ معراج روح نو بھی نال ہوا تے جسم نو بھی نال ہوا۔ کہندے نے اہل حدیث معراج دا منہ ویکھا تیرا،
لاؤ ہاں جلسہ شہر کرو ہاں جلسہ میرے نال تسی بھی اپنی مولوی لیا مراج النبی بیان کرن ذرا مینو بھی لا دو پتا لگ جائے منکر کون ہے تو منکر ہے تو منکر ہے میرا الدا جدا اندر بسر ہو کے عرش تے جا کو نہیں سکتا تو منکر اہل حدیث دے منکر نہیں مولویوں کی بیٹھی کر لو اپنی تو منکر ہے تیرا عقیدہ ہے کہ عرش بشر ہو کے عرشاں تے پڑھ دینے مولوی کے نہیں یہ تیرا عقیدہ ہے بشر ہو کے میں نے نوری دا آسمان تے جانا کمال نہیں نوری دے ہون بھی جانے ہوں دے اب وہ لوگ غلط کر رہے ہیں نوری دے ہون بھی جانے ہوں دے اے کمال کی ہے کمال کی ہے ہووے بشر تے جتھے نوری نہ جاوے ہوتے بشر جاوے جتھو نوری آکے اے دوں اگے میں مینو اگے جان کی اجازت نہیں اتوں اگے جاوے نا بشر ہووے تے رب کھڑے میرا تے عقیدہ ایوے جڑا ہوندا بشر ہو کے عرشاں تے جا کوئی نہیں سکدا بولو مرزیاں دا خادم ہے تے دین دا منکر ہے نبی دی معراج دا منکر ہے اجے میں شروع ہو رہا ہے اج کول کول سبحان اللذی اگر میں چاہتا تو پورا جمعہ سبحان سے لگ جاتا پر لیکن میں کہنا کہ تہاڈیاں حدیثاں لمیاں نہ ہو جانا سبحان اللذی اسرا بعبدہ پاک او ذات جو اپنے بندے نو لے گئے بے عبدہ اے عبد ایک ہندہ ہے ایک ہندہ چودری دا بندہ اے جی فلانے دا بندہ اے جی فلانے دا نوکر اے جی فلانے دا خادم رب نے تینیا کیا فلانے فلونے بے عبد جی رب نے آکیا میرا بندہ ہے سبحان اللہ رب نے آکیا میرا بندہ ہے جے قرآن کلیا دیکھی آکھیا اسن سورت کاف دی پہلی آتی الحمدللہ الذي انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا اللہ پاک نے فرمایا تعریفاں دا مالک اللہ ہووے جنے اپنے بندے تے قرآن نازل کیتا دوجے مقام تے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکن للعالمین نذیرا اللہ پاک نے فرمایا بابرکت او ذات جن نے اپنے بندے تے قرآن نازل کیتا تو جہاناں نو ڈراون والا ہے اور دوجے مقام تے کس کس مقام دے جے تینو کوئی بھی سوارا یاد نہیں جے پہلا پارا تے دوجا ورکا رب نے آکھیا ہے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا اللہ پاک نے محبتاں کن گئے آکھے آجے تانو شک ہے جڑا میں اپنے بندے تے قرآن نازل کیتا ہے میرا بندہ رب نے کہے کئی قصہ کتے آکھیا میرا بندہ اونوں آکھیا میرا بندہ تے آکھیا میں تیرا رب اسوں تے انل جدو بندے دی واری آئی میں جی کردا میں تھوڑی جی گلاں ایتھے کرا میرے دلوں سکون ہو جائے قرآن نال میری محبتاں پا جان ایتھے آکھیا سوں
سبحان الذي اسرا بعبده جتھے دوجے مقام تے اللہ پاک نے کیا کہ فلا و ربی دا اے محبوب جی مینو تیرے رب دی قسم تیرا رب تیرا رب کبھی اللہ فرما دے نے کہ جبریل بھی آندا اے رجے لا ربی تے اپنے رب ول چل میں صدقے جاواں رب رب تیرا بار بار کدی آندا محبوب جی وصبر لے حکم ربی دا فَإِنَّكَ بِأَعْيُنِنَا اپنے رب دے نام تے پکا رہو او دے حکم تے پکا رہو او دے حکم تے پکا رہو مصیبتاں دا مقابلہ کردا رہو کی مانا اینا مشرکاں دا مقابلہ کردا رہو وَصْبِرْ لِحُکْمِ رَبِّكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا بے شک توں میری اکھاں دے سامنے میں میرا دھیان تیرے والے جدن میرے نبی نے ادھی رات پہاڑاں دے اولے کتے ابو بکر سجدے پیا کتے عمر سجدے پیا کتے ہور صحابہ سجدے پہ کردے نے جدوں بیت اللہ دے اندر نماز نہیں پڑھن دیندے صحابہ لوکے نمازاں پہ پڑھدے نے تے رب نے کیا کہ نبی آ سونیا واتا وکل علی العظیم ذرائی اپنے آپ نو سنبھال کے بیٹھ ذرا تکنا ہو کے بیٹھ اتنے قرآن کی تغیانی تے غور کر اتنے قرآن کی فرمانی تے غور کر اتنے قرآن کی فصاحت تے غور کر اتنے نبی اور محبت تے غور کر اتنے پیغمبر تے نبی دے تعلق تے غور کر آدرا میں تیری منت کرنا ذرا تکنا ہو کے لٹیا نہ جا شرک دے اندر رہ رہ کے میرے رب نے کیا کیا وتوکل علی العزیز الرحیم اللہ ہی نہ تکون اے میرے پیغمبر بھروسہ کر اس رب تے جڑا عزیز بھی ہے تے رحیم بھی ہے اللہ دی یراکا ہی نہ تکون جدوں تو کھلو کے قیام کردا پیا نہ تے میں تینوں ویندا ہوں میرے پیارے تو جڑے آندا دکھیے بڑے نے ادھی رات اٹھ کے قیام کرا کر رب تڑے ویکھے گا گل منتے پے ہو گل سمجھتے پے ہو گل سوچتے پے ہو میرے بس کو گل باہر ہے جڑا دکھیے اور دکھیے وہ ادھی رات اپنے مٹھا زمین تے رکھے ادھی رات قیام کرے اللہ وہ ویکھن لگے گا دس کی آنا ہے دکھیو دوائی لائی دکھیو دوائی لائی دکھیو میں مدینیوں کڑی بن کے آ گیا دکھیو جڑے دکھیے دنیا تے جنہوں نے دکھ دور کرنے نے کدے ادھی رات اٹھ کے اللہ سامنے قیام کرنا میرا نبی دکھیا لوکاں دا ستایا ہویا میں تواڈے ذہن دی گل میری نہیں آ جا رہی میں کس مقام تے لے جا رہا ہوں میرا تے تیرا نبی لوکاں دا ستایا ہویا شریکاں دا روایا ہویا بیت اللہ تو موڑیا ہوا نبی باہر جاندے نے پہاڑاں دے رات نوں او لے جا کے قیام کردے نے تے رب نے برکی آکھیا قرآن اتار کے نبی اکبرانا وتوکل علی العزیز الرحیم وتوکل علی العزیز الرحیم الذي يراك حين تكون وتوكل پھر سوچ دھیان میرے وال کر ہو سکتا ہے اے تیرے سینے تے پہنچ جائے
ہو سکتا تو دکھیا آدھی اٹھ پہ میرا جا کے سنتی بابے سن لو میرے بابا بھی سن لو اللہ پاک دا قرآن وتوکل علی العزیز الرحیم اس عزیز الرحیم تے اتے بھروسہ کر کیڑے تے اللہ یراکا جلا عزیز الرحیم تیرے تینو ویکھدا پیا کدو ہی نہ جدو تو کھلو کے قیام پیا کردا سیں ایتھے رب نے کی آکھیا ہے سبحان الذی اسرا بعبدہ میں اپنے پاک رب جڑا اپنے بندے نو لے گیا ہے کنے معراج کروائی ہے کنے کیتی ہے دو گلا نہیں ہوئی بول سی ہے کن کروائی رب نے کہ کیتی میرے محمد نے کہ کینو بھی انہیں آخیا ہے کلمہ پڑھیا جے کلمہ آ نا ہاں جی اہل حدیث بھی کلمہ پڑھتا دیوبندی بھی کلمہ بول بول بریلوی بھی کلمہ شیعہ بھی سارے کلمہ پڑھ دے نا کلمہ آندا ہی اصحاب اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ محبت کر محبت اشہد اللہ الہ الا اللہ وحدہ اپنے بارے آخیا وحدہ نبی دے بارے آخیا عبدہ اپنے بارے کیا وحدہ نبی دے بارے کیا عبدہ اپنے بارے کیا لا شریک لہ نبی دے بارے کیا ورسولہ سن اپنے بارے آخیا وحدہ نبی دے بارے کیا عبدہ اپنے بارے کیا لا شریک لہ نبی دے بارے کیا رسول جڑے مشرکی نے مکہ سن وہ آدھے سن عبدہ ہے رسولہ نہیں عبدہ مننے رسولہ نہیں من دے آدھے سن وحدہ مننے پر لا شریک لہ نہیں من دے وہ تیریاں کتھے جا کے گلا ملتی پہ نے عبدہ وہ آدھے سن عبدہ مننے رسولہ نہیں من دے ہاں جی اج دا رسولہ مننے عبدہ نہیں من دے رسولہ مننے عبدہ نہیں من دے وہ بھی مشرک یہ بھی مشرک اسی کی آنے عبدہ آئے ہائے تو پردا کونی بنا میرے وحدہ لا شریک لہ عبدہ ورسولہ اگوں تیری قسم شہ گزری توں دے قیامت نو میرے گل نہ پوی کہ منو حق نہیں پجایا گیا اے میرے اللہ محبت پیدا فرما دے میں تینوں کی کہہ رہا سبحان الذی اسرا بعبدہ پاک او ذات جو اپنے بندے نو لے گیا میں ہن پوچھنا چاہنا یا اللہ معراج کیڑے ویلے کرائی ہوں اندا لیل لئی لنڈ اگے تنوین اسم نکرا ہے ساری رات میں تھوڑا جا ٹائم لگ رہا ہے رب نے آ کیا لئی لنگ سمجھ گئے ہو نا
رات نو میں کرائی ہے رات دیا ملاقات بڑی پیاری ہوں نے رب آدھا جی میں لوت علیہ السلام گھروں کڈیا جی میں کہڑے والے کڈیا فاسنی رات نو کڈیا دیکھ کے چلو من اللیل جی موسیٰ علیہ السلام نو میں آخیا چل کرو فاسر دے بادی لیلن انکم متبعون جی میں موسیٰ نو آخیا اپنا علاقہ چھڈ تے آخیا رات نو آ جے میں لوط علیہ السلام نو آخیا تم بھی رات نو آ تے جے میں نبی نو مخاطب ہویا تے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا جاگدا پیا ہے جاگدا پیا نا تو میں تینوں وعدہ کیتا سی نا جی سات کو تو نہیں جانا تیرا میرا وعدہ ہو چکا ہے نا بھائی جان آ سنتے ہیں نل سبحان الذی اسرا بعبدہ لیلا رب نے آکیا میں اپنے محبوب نو رات نو بلایا رات نو کیڑی گل وضحا واللیل اذا سجا رب آندہ مینو رات دی قسم ہے اور جدو سناٹا چھا جائے جے تجد کدوں پڑی دی ہے فاتح جد بھی نافلہ تلک رات نو تجدہ کیوں پڑی دیا نے ادھر پر سکون ماحول ہوندا ہے کیوں بھی سمجھ گیا نا رب بندہ تتا جافا جنو بھوم انل مزاج یا دون ربن خوف و تمام و مما رزقناهم ينفقون جڑے اللہ والے نے ادیوں رات تک جائے جے ورگی کر دے نے اپنے بسرے خالی کر کے میرے سامنے کھڑے ہو جاندے نے آقا فرماندے نے رات نوں کیے و بن اسواری ہم یستغفرون دوجے مقام دے جڑے جنت وچ جانے نے ان المتقین فی جنات وعیون آخذین ما آتاهم ربهم انهم کانوا قبل ذلک محسنین کانوا قلیلا من اللیل ما یهجعون رب آندا جنہاں میرے تو جنت لینی ہے پہلو آ کے نعمتاں لینیاں نے اور رات نوں کٹ سوندے نے بہتا جاگدے نے رات تھوڑی عظمت والی شاید اس مہینے میں کیا سی میں آج کا معراج دا واقعہ کو ہور انداز نہ سنانا ہے ہے جی سنتیاں نال سبحان الذی اسرا بعبدہ لیلا اے میرے پیارے کبر میں کی بیان کیتا ہے معراج کروایا کنے سبحان اللہ معراج کیتا کنے بعبدہ معراج کرایا کدو لیلا سفر دی تاریخ ہی نبی پاک دے سفر معراج دے سفر دی تاریخ قرآن تو بیان کی تھی جی ہاں میں ہوں پوچھنا رب دے قرآن نو یا اللہ کتھوں کرایا کہڑے شہر تو مکے چو کرایا کہ مدینے چو رب دا لیلن من المسجد الحرام سبحان اللہ مسافر جا رہا ہے آقا سفر کرا رہا ہے رات کو سفر کرا رہا ہے بیت اللہ کو کرا رہا ہے سبحان اللہ مسافر دے قربان جائیے
مسافر کدھر جا رہا ہے؟ امت دی خیر خائی کر کے آئے گا. مسافر کدھر جا رہا ہے؟ لوگ شہن شام کو جاندے نے، اتوں پیسے لے کے آتے نے، اوٹیاں لے کے آتے نے، شہن شام کو جاندے نے، اپنے وزیر اعظم کو جاندے نے، لوگ جا کے اپنا الو سیدھا کر کے آتے نے، میرا کدھر جا رہا ہے؟ سبحان اللہ سبحان اللہ. اس مسافر دے قربان جاوا کہو صدقے جاوا. وہ کہو بھائی کہو، تو سنے تو صحیح اہل حدیث نو. بیٹا بیٹا اجاز ادب سے بیٹھ کر سے میں عرض کر رہا ہوں، نل ٹھیک گلا پرانیاں نے، تینوں پرانیاں لگدیاں نے، مینو جی نہ گلا نے کھچ آئی، میرے بس دی گل نہیں. آ سن دیا نل لئی لم نل مسجد الحرام، بیت اللہ تو اٹھایا لوگوں کیڑا بیت اللہ، جس بیت اللہ دے نال نبی پاک نو اتنا پیار ہے، جدو مدینے نو جا رہے نے پہاڑی تے اتر کے ویکھیا تے بیت اللہ دا دیوا بلدا دسیا، تے کہندے نے بیت اللہ تینوں چھڈن نو جی نہیں کردا، پر مکے والے رہن نہیں دیندے. کیڑا بیت اللہ؟ ایتھے لاکھ نماز پڑھے اتھے ایک کافی ہے. کیڑا بیت اللہ؟ سمجھ نہیں تینوں آ رہی، سمجھ نہیں آ رہی. ایتھے ایک سپارہ پڑھے، ایتھے لاکھ سپارہ پڑھے قرآن مجید دا، اتھے ایک سپارہ پڑھنے دے برابر ہے. کیڑا بیت اللہ؟ ایتھے ایک لاکھ روپیہ خرچ کر کسی گھر وچ غریب واسطے، اتھے ایک روپیہ دیا لاکھ دے برابر ہے. بیت اللہ کیڑی عظمت والا، ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارک وہدا للعالمین. اللہ پاک نے فرمایا اے ہدایت دا مرکز پوری کائنات واسطے کیڑا؟ بیت اللہ مکہ شہر. نبی پاک نو بیت اللہ تو گھر تو بیت اللہ تو ہے تو پورا کو سارا معاملہ اتوں اٹھایا ہے، تے زمینی زمینی مراج کتنے کرایا؟ الال اقصا. میں کی آخیا سی؟ میں سنانا اج، میں وعدہ کیتا سی تیرے نال کہ کنے مراج کروایا ہے. سفر نامہ لوکی سفرنامے لکھتے نے اپنے پیران دے، میں کیوں نہ بیان کراں اپنے پورے جہان دے پیران. ہاں جی ہاں جی. پھر میں یہ بھی نہ آکھاں یار، ایک اور میں گل کہن لگا، ابو بکر نال، عمر نال، عثمان نال، علی نال، زمین تے نال، کر گئے خدیجہ کول، عائشہ کول، فرمایا محبوبہ ساریاں نوں چھڈیا، ہن تیری میری کلے دی گل ہونی ہے. تیرے غموں دے اوتے شفقت دا ہاتھ رکھ کے تو دے دے تو ذرا قرآن دے ہوئی میرے کو سارے دکھ پکڑ بھول جان کے مکے دے. کیوں بھائی؟ رب دی قسم ہے میرا طریقہ اگمودا سرگی ویلے دعا کردا ہوں، میں ساری ویلے اذان تو پہلو ساری ویلے دعا کردا ہوں، میں پوے کوئی مہینہ ہوے ساری ویلے دعا کردا ہوں، میں دکھاں نال بھریا ہوں، میں دوویاں سوگر جن دوویں اکھاں ایک ورا ماریاں ماریاں گلیاں ہو جن، جے سکون نہ آیا تے آکھی میں ساری دے دو آنسو دنیا دیا ساریا بہاراں نال والا ہاں جی. کہندے نے پیاریا جا ملاقات ہو جانگیاں، چلے گئے کتے دونوں جڑیاں چنگیاں شاواں نے
پہلو چنگی جگہ تو کھڑیا تے چنگے مقام تے زمین تے کھڑیا بیت المقدس نبیاں دا قبلہ پہلے نبیاں دا قبلہ ادھر لے آؤ میرے پاس اللہ پاک نے اللہ پاک دے بھیجے ہوئے جبریل پہلو کیویں لے کے گئے اٹھایا کرو جبریل نے کیا ذرا محبوبہ شریف نسائی شریف سنتے ہم نال میرا سینہ چار کیتا جا رہا سی میرے دل نو باہر کڈیا گیا تم ہی آپریشن کرنا ذرا غور نال سن میرے دل نو باہر کڈیا گیا آبے دم دم توتا گیا رکھیا تیرے تھال وچ گیا کس تین سونے دے تھال وچ سونے دے تھال وچ کتے جنگال والا کوئی برتن نہ ہوئے سبحان اللہ جنگال والا برتن نہ ہوئے اے مٹی دا برتن اپنے تھان تے او ٹوٹن جان دے خطرات اور کئی گلاں جڑی آلہ تھال پیارا تھال سونے دا تھال وچ رکھیا میرے نبی دا دل توتا ہے آب زمزم نال کہ میرے محبوب نوں لیا سارے غماں دے لہو تک جان تے ور میں پیار کروں جدو میرے کو آئے دل ہی ہور لے کے آ محبوبہ نو محبہ تے محبوبہ دی ملاقات تے غور کر رہے ہو نا ہاں ہاں تم خود کیویں بیان کرنا مراد نبی صدقے جاؤں یا رسول اللہ ٹانگا لگیاں مدینے نو جان دیا میری واری نہ آئے تو میں کی کراں صدقے جاؤں لیاؤ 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 کچھ دیو کچھ دیو کچھ دیو سبحان سبحان اور نبی دے معراج دا کاروبار کرنے والے ہو اہل حدیث بطور کاروبار بیان نہیں کرتا عقیدت نال بیان کرنا پیا بیت المقدس وچ لے گئے کہنے نے میرا براق بنیا چلے نال براق کتنا سی رنگ سفید گدے نالوں وڈا کچر نالوں تھوڑا جا چوٹا ماں بین بین بڑا چلاک بڑا سونا رنگ چٹا سفید اتے بیٹھا وے زلفاں والا محمد کہندے نے مینوں لے گئے تے اوتھے کلے نال بنیا تے مینوں آکھیا جا ویکھو تسی اے پرانا کعبہ آتيتكم من كتاب وحكمة ثم جعلكم مصدقا لما معكم اے دے تحت فرمایا سارے نبی پچھا ہٹو مگر کھڑے ہو وہ میرا محمد جماعت کرائے جتھے نبی پاک تشریف فرما ہون میں حاضر ناظر کیا نہیں حاضر کیوں آ مولوی تشریف لے آنے تو پیغمبر نو حاضر آ واہ مولوی تیرے قربان جاؤ میرے نبی پاک جتھے تشریف لائے ہون بولو تے کوئی نبی جماعت کرا سکدا نہیں مولوی تیرے تے افسوس ہے نبی بھی تیرے کول ہے تے امام بھی تو ہے نبی پاک ایتھے ہون تے بے نظیر وزیر اعظم بن سکدی واہ جی سوال ہی نہیں پیدا ہوندا ہے کم ہوے
امام کائنات صلی اللہ علیہ وسلم اتے جماعت کرائی. تھوڑے جے اعتراض کا جواب دو منٹ اندر آدھے نے مولوی جی جماعت کروائی انبیاء خبروں وچ بھی ملے انبیاء اتھے بھی انبیاء علیہ السلام جو نبی پاک آسمان تے گئے آدم ملے نوح ملے موسیٰ ملے عیسیٰ ملے ٹھیک ہے نا ادریس ملے ہارون ملے سارے ملے حتیٰ کہ ابراہیم نبی ملے. مولوی جی توں نہ ملے میں نہ مولوی صاحب تین میں پہلوں دس دینا یہ سارا میرا ایڈا واقعہ اللہ دی قدرت ہے فطرت نہیں. حاصل کلام یہ کدی قدرت ہے بولو کدی قدرت ہے. نبی پاک نے فرمایا مینو یہ بندے بخائے گئے جنہ غیبت کیتی تے ہونٹ کٹے جا رہے نے. یہ بھی فرمایا جنہ غیبت کیتی انہاں دے منہ بدلائے جا رہے نے. جنہ مولویاں نے حق نہیں بیان کیتا انہاں دے ہونٹ کٹے جا رہے نے. ٹھیک ہے جی غیبتاں والوں سلاح ملدی پئی کنے ویکھی بولو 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 کنے ویکھی حالاں کئی پیدا بھی نہ ہوئے تے کیویں ویکھ لے حالاں جڑے غیبت دے مجرم نے وہ کئی پیدا بھی نہ ہوئے. ادھر کئی عورتاں جڑیاں صداواں ویکیاں گیاں سودیاں نوں مارا پیندیاں ویکیاں گئیاں اے نبی پاک نے فرمایا جنت کوئی نہیں آپ عمر دی کوٹھی ویکھ کے آئے نے. کی فرمایا یعنی جنت اجے نہیں بنی تہاڈے عملاں نال بننی ہے جا کے اوتھے لیکن عمر دی کوٹھی پہلوں ویکھی. میں پوچھنا چاہنا اے کی وکھایا اے رب دیاں قدرتاں نے جو ہونا سی وکھایا. اگر زانیاں نوں وکھا سکدا ہے اگر شرابیاں نوں وکھا سکدا ہے اگر ڈکیتیاں نوں وکھا سکدا ہے اگر مولویاں جھوٹیاں نوں اٹھے وکھا سکدا ہے مارا پیندیاں تے نبیاں دیاں صورتاں وی سامنے لیا سکدا ہے. توں آکھنا کیویں وکھایا میں دساں بھائی توں آکھنا کیویں وکھایا لائک منٹ لگدا ہے. جدو نبی پاک معراج کر کے کر گئے آخیا میں پھر تر کے آیا اکسا بھی ویخ آیا آسمان بھی ویخ آیا انہاں کہ اچھا پھر دس بیت المقدس دے دروازے کنے نے باریاں روشن دان بڑا وڈا او کار رب دا کوئی تھوڑے بوئے نہیں ہوتے. انہاں آ کے جج دروازے کنے نے نبی پاک نے میں پوری زندگی مشرکان دے سوال جواب نال کدی اینا غمگین نہیں ہویا کیونکہ غیب کون جاندا. فرماندے نے میں بڑا غمگین ہو گیا پر وطن میرے غم دیاں حد مک گئی. میں آخیا اوتھے تے میں نہ دروازے گن گیا ہوں مینو کو پوچھے تو فلانی مسجد تقریر کرنے گیا تھا کنیاں باریاں کنے دروازے کنیاں الماریاں کنے قرآن پائے میں اتنے کی کرا میں پوچھا گا میں اتنے کو قرآن گنن گیا تھا باریاں گنن گیا تھا اور بولو میں تو نماز پڑھ تقریر کرنے گیا تھا بولو نا ٹھیک گل ہے نا تمہیں تو پوچھ پہ حافظ صاحب کی مسجد کے دروازے کنے جنہیں نہ گنے ہوں پہ نا وقت آپ وہ پیا قرآن چکر رب کی کام جمع پڑھ کے آیا وہ اگر دور بولنا دروازے کنے نہیں مخالفا گل لبنی چاہیے. انہاں کیا گل بن گئی محمد قابو آ گیا اللہ پاک دا نبی آندا مسلم دی حدیث ورفعہ اللہ نے بیت المقدس میرے کو چک کے لایا آندا میرے کو چک کے رفع آخیا ہے مسلم شریف بچے اللہ نے اٹھا کے میرے کو لے آندا وکھا دیا مشرکاں نے ویکھیا ہوئے ابو بکر نے ویکھیا ہوئے اور نبی کلا ہی ویکھ رہا سی. جدا رب بیت المقدس نو اتوں
چک کے نبی نو لیا کے وکھا سکتا ہے، وہ نبیاں نو قبراں چوں کڈ کے اوتھے بھی کھڑ سکتا ہے، آسمان تے بھی لے جا سکتا ہے۔ سمجھے ہو کہ اگلی بھی گئی ہے؟ سمجھ لگ گئی ہے؟ ماشاء اللہ، میں کہنا کوئی اعتراض نہ کرے۔ نبی علیہ السلام فرما دے نے میں جماعت کرائی، سن موری جا بی السما، پھر میرے واسطے چھیڑی والی شکل کوئی بنائی گئی، مینو سمجھ نہ لگی ایسی شہ بنائی گئی کہ مینو پھر تا کھڑے آ گیا۔ میں پہلے آسمان دے دوجے تیجے چوتھے میں سارے آسمان دے پھر کے رب کھل گیا۔ اصل کلام ٹائم تھوڑا ہے، ورنہ اتنے بہت کچھ میں کہہ سکتا سا، ٹائم تھوڑا ہے۔ ایک میں گل چھڈی وچوں، رب نے کیوں منگوایا، رب نے کیوں منگوایا آسمان دے جو کھڑے، کیوں کھڑیا، کیوں کھڑیا سمجھان لگا۔ رب نے تا کھڑیا، وہ کہندا ہے اصلی بارکنا حولہ لنوری من آیاتنا، تاکہ اپنی قدرتیاں نشانیاں وکھاوے۔ میرا کام پورا ہو گیا نا بھائی؟ کنے کھڑیا، کنوں کھڑیا، کدوں کھڑیا، رات نو آخو، کتوں کھڑیا، بیت اللہ چو، کتھے کھڑیا، بیت المقدس وال، ہاں جی۔ اور میں آخیا سی نا میں کیوں کہ جن نے کھڑیا وہ صفت کیوں کھڑیا، کھڑیا کدے واسطے، لنوری من آیاتنا، سمجھ لگ گئی اس آد وچوں۔ لمبی بات کی جا سکتی ہے، ایک مولوی آندا میں اگے بھی گل سنائی سی، آندا کھڑیا سبحان اللہ دی اسرا بھی ابدے، بڑے مولوی جوش نے تقریر کرے پیا کے تھان تھان تے میرے نام لے لے کے گالا کڈن والے ہو، پتا کی آندا، سبحان اللہ دی اسرا بھی ابدے، ایتھے بھی ابدے ہی سی جدوں نبی رب نال مخاطبہ کیتا، گفتگو ہوئی، وہی ہوئی، ادھر ادھر گلاں ہوئیاں، پھر رب دے نور دیاں شواواں نبی پاک دے ڈگیاں، بشریت دا مادہ کھچیا، نور من نور اللہ، ہاں جی، نعوذ باللہ من ذالک، نور من نور اللہ، کھد کے بشریت دے مادے نو نور دیا شواما ماریاں، وچوں رل گئے، احد سے احمد، احمد سے احد۔ اے مولوی جی، میں ٹیپ ریکارڈ سنیا مولوی نے، مینو کو کہ وڈا مولوی مولانا صاحب دا فیصل حسن، میں خود سنیا لاہور دو ٹکر آمد والی، جب میں قرآن حدیث پڑھتا ہوں میں سنیا، ٹوٹے تے لعنت، حیران سن بات۔ لیکن میرے بھائی جان، جے قرآن پڑھیا ہوئے مولویاں نے انیاں زیادتیاں نہ کرن۔ متن سناوا، اتوں گئے بے ابدے، جب گل بات شروع ہو گئی ادو کی ہوئے، اسنتے نال ون جمیزا ہوا، ما ظل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا علمه شدید القوا ذو مرة فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى۔ رب آدھا اتنے بے ابدے ہی، اتنے الام ابدے ہی، سمجھ گئے وہ گل سارے میرے بھائی جان؟ ہاں جی، آسمتے ہوں میں کہنا، رب نے نبی پاک، اور نبی پاک کیویں بیٹھے رب دے سامنے جا کے، پتا کیویں بیٹھے؟ طریقہ بیان دا قرآن پوچھا، جدوں وچ نور دے پردے سن، امی عائشہ صدیقہ فرماندیاں نے جڑا آندا رب نو دیکھیا، دیکھیا نبی پاک نے اینا اکھاں دے نال، آندیاں نے او جھوٹا اے، جڑا آندا دل دی اکھاں نال دیکھا سچا اے۔ آ سننا بھائی جان، کس طرح بیٹھے سن؟
ویکھن بیٹھن دی حد ہو گئی بھائی بیٹھے کس طرح سن جویں اتحیات بئی ڈائے تے اکھاں کدھر نوں سن اکھاں کدھر نوں سن نہ اکھ ونگی ہوئی ادب ادب رب نال گل کرن دا نہ اکھ ونگی ہوئی اوے نماز پڑھ چڈا تاں ہی صلات معراج المومنین نہ نماز پڑھدیا تحت بیٹھے اکھ ونگی ہوئی نہ اکھ گاں نوں ودی کس طرح رہی ما زاغ البصر وما طغى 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 نہ پیغمبر دی اکھ ٹیڑی ہوئی نہ پیغمبر دی اکھ حد تو اگے ودی ادب گفتگو ہوئی کچھ تحفے ملے نبی کی لے کے آیا ہے سبحان اللہ محبوباں کول محباں کول محبوب آدھے نے کی لے کے آیا آندہ یا اللہ چھڈی آئی کچھ نہیں اور سمجھو تو صحیح گل چھڈیا کچھ نہیں کسے غیر واسطے سمجھ گئے ہو چھڈیا کچھ نہیں کسے غیر واسطے سب کچھ ہی تیرا ہے اللہ میں پتا کی لے کے آیا التحیات للہ والصلوات والطیبات اے پانچ منٹ اجازت دین دے اب باروں بولے دے کوئی میرے ہمدردی پانچ منٹ اجازت اللہ واسطے التحیات للہ والصلوات والطیبات میں ساریاں عبادتاں جسمی مالی ڈولی کولی جو نظروں نیاز جو نظروں نیاز جو ود کٹ سب تیرے واسطے کسے غیر واسطے نہیں ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذلک امرت و انا اول المسلمین گل سنتے نال ساریاں نمازاں ساریاں عبادتاں صرف اللہ تیرے واسطے اگوں آواز آئی السلام علیکم ایھا النبی سواد آ گیا لطف آ گیا رب نے آخیا السلام علیکم ایھا النبی نبی پاک دا دھیان امت وال دھیان امت وال عالم الغیب نے آخیا اگوں تسی آخ لو جا کے السلام علینا والا عباد اللہ الصالحین ٹھیک ہے جی فرمان دینے کچھ میرے کولوں لے جا یا اللہ کی لے جا فرمایا محبوبہ کو تحفہ کرنا تینوں یا اللہ کی تحفہ ہے فرمایا پہلا تحفہ ہے وے اپنی امت نو آکھنا شرک کر کے میرے کول نہ آن میں سارے گناہ معاف کر دیاں گا کہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرا تیرا سخی اللہ جے سخی نے سنیا کلیا کدے ہاتھ بول اور بول کدے ہاتھ مسلم دی حدیث فرما دے نے جا اپنی امت نو آکی اپنی امت نو کمی جا کے کمی کہ شرک لے کے میرے کول نہ آن نہ تیری اطاعت اندر شرک نہ میری ذات اندر شرک نہ میری بات اندر شرک بھائی بات سمجھے نا دھیان نہ میرے حکم اندر شرک شرک لے کے نہ آن ویکھیو پھر میں کیویں سخاوت کرنا معاف کر دیاں گا کہ نالے تھوڑی دیاں ایتاں نے سارا قرآن جبریل لے کے گیا ہے آ میں جبریل ایتاں نہیں دتیاں تینوں پیا دینا
یار کدھر گیا ہے تو، پیار کر پیار کر پیار کر محبت کر. صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ ا تھوڑی نہیں اتا میں جبریل ہاتھ نہیں کلیاں، نا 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 میں رگٹ توفہ تینوں دینا ہے، آ سن لا جا نال ایتا یاد کرائیاں قادیاں بہم گفتگو کر کے. احمن الرسول بما انزل الیہ من ربی والمؤمنون کل آمن باللہ و ملائکاتی و ملائکاتی و کتبی و رسلی لا نفرق بین احد من رسلی و قالوا سمعنا و اطعنا غفرانک ربنا و الیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما كسبت وعليا ما اكتسبت ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطأنا ربنا ولا تحمل علينا اصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا مالا طاقة لنا به واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين. اے محبوبا میں ایتا جی میں ترجمہ کرا جمعہ ایک ہور لگ جائے گا، انج نہ کریے گل مخائیے میرے بھائی جان. میں ایک تحفہ ہور پیغمبر جی 50 نمازاں نال لے جو نبی پاک نوں تجربہ نہیں سی عالم الغیب کون ہے، 50 نمازاں نال لے جو امت نوں پڑھاؤ جا کے. اگو موسیٰ کلیم اللہ نال ملاقات ہوئی کہ 50 بھوتیاں نے، فرماندے نے کوئی گل نہیں پڑھ لاں گے، کہندے نے نا نا تو تے پڑھ لو گے. ان امتک لا تطیق، تیری امت نے انیاں نہیں پڑھیاں، تجربہ میرا کہندا ہی انہاں دی طاقت نہیں 50 پڑھن. میں تے سجدہ کروایا تے انہاں پیر گا کر دتے سن، بگڑیاں قوماں تے 50 نمازاں. انجی گل ہے نا، ٹھیک ہے نا بھائی، تھوڑی گل ٹھیک آخو، ٹھیک ہے موسا کی گل آخو، ٹھیک ہے موسا کلیم اللہ کی گل. انہاں آخیا 50 نہیں پڑھنیاں ہندیاں ہندیاں، واپس آ چلے گئے یا اللہ. جدو انہیں آخیا موسا کلیم اللہ نے ارجع الی ربک، پھر اپنے رب بول جا. پھر مصطفیٰ گئے منٹاں ترلے کر دیا کراندیا ہولی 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 ہولی، دو تین پھیرے مارمل، پانچ رہ گئیاں. کنیاں؟ پانچ رہ گئیاں لوکو، پانچ. موسیٰ کلیم اللہ نو آکیا 5 ہو گئیاں نی، فرمایا جا اینا اے بھی نہیں پڑھنیا. آکھو آکھو نہیں پڑھنیا، اے آکھو کے صحیح. موسیٰ نے سچ آکھیا نا، اور بولنا یار کیوں نہیں، اور کیوں نہیں بول دے یہ نا 5 سارے آخو نہیں پڑھنی، آخو اساں بھی نہیں پڑھنی، آخو اساں نہیں پڑھنی. میرا جن نبی یا حلوہ، میرا جن نبی پڑھو نماز فارغ نہیں لیاو خیر، میرا جن نبی لیاو کھجورا، میرا جن نبی لیاو مرغا، میرا جن نبی پڑھو نماز. یہ نہیں عقیدہ کرنا ظالما، قوم دا بیڑا گرک نہ کر. سبحان اللہ، مسیطان دے نام مدینہ مسجد کے سارے جہاں دیا بیتا، نام مدینہ تے کم کنفیاں تو بد. صدقے جاواں نام رکھن دے، نام رکھن گے مدینہ مسجد تے بدتا سارے جہاں دیا. ویکھ ربانی مسیت، ویکھ رب والی گلاں، سیدھی سیدھی گل ہے. کیونکہ ٹھیک ہے نا، 5 پوریاں پڑھو گے، ہاتھ کھڑا کر کے آخو،
اگر پورے ہاتھ نہیں کھڑے ہوئے سو رب دی سو رب دی جو لا لا پڑھ کے آخو تک آخو لا الہ کلمہ پڑھ سارے لا الہ ہاتھ چکے ہاتھ چکے ہاتھ سال چکے جہاں نہ چکیا خبیث چکو چکو ہاتھ ہاں جی کلمہ پڑھ کے آخو آخو پڑھا گے پانچ پوریاں آخو پوریاں یا اللہ کلمہ پڑھا کے میں قبو کیتے نہیں دل سے دے تم کر دے اللہ پاک دین دا خادم بنائے بڑا ٹائم ہو گیا میرے بھائی جن جی کرتے ہو میرے ساتھی مل جل کے رب دے گھر دا تاون ٹیبل کا بند کرو میرے بھائی جان جنہ رب دے گھر دا تاون زیادہ کر سکو پیار کر سکو محبت آ ویکھو نا بدل سی اللہ لیکن حد نگاہ تک بندے بندے ماشاء اللہ کمرے پڑے نے باہر چوک پڑے الحمدللہ باہر گلیاں بھری ہوئی اللہ پاک دا فضل ہے سارے مل جل کے محبت دا اظہار کرو اللہ پاک قبول فرمائے اللہ دین دا خادم بنائے قدرتا ہر کم اندر ندرتا کنچی بنائے فلک تو جن ان سے سرجے ملک تو اور کئی ہزار رنگ رو سوان ہو ہے کتے چند سورج چمک دے آنکھوں سبحان کتے چند بابا جی کتے چند سورج چمک دے کتے تارے جاپن لمک دے جی اگ دے شولے پمک دے وہ بجلی وانگ چمک دے کاریگری دا مڈ تو سبحان ہو ہائے فرماندے چبان شانہ تیریا سبحان شانہ سبحان شانہ تیریاں کترے کاٹے سونے بیریاں خربوزے آنگیاں تیریاں گنے تے نال گنڈیریاں کترے دوارے لال سو سبحان منہ میٹھا تھا ہو گیا پڑھ لو سبحان اللہ کدرے دوہارے لال سو آخو سبحان کتے کنک چھولے کھان وڈے لگے نا میرے کاری شارت کا بھی خیال رکھے کتے کنک چھولے کھان لی پک گئے گئے ایس مدرسے کا دھیان رکھے کتے کنک چھولے کھان لو کتے امب نال جا ہائے ہائے اللہ میں تیریا نعمت تو قربان جاوا تے سارے جہان گماوا خدا بھی چکے گرا تے کدا کدا شکر ادا کتے کنک چھولے کھان لو کتے امب نال جامو ہائے انگور دل پر چان لو ریشم کپا ہندان کس کس تو ہو سر خرو سبحان کتے مجھا گاواں کر دیا کتے مجھا گاواں کر دیا دودھا دے پانڈے پر دیا کتے امب نالے جا اللہ میں تیریا نعمت تو قربان جاوا سارے جہان گماؤں خدا بھی سکھ دے تو گرا تو کدا کدا شکر ادا کتے کنک چھولے کھان کتے امب نالے جامو ہائے انگور دل پر چانو ریشم کپا ہندان کس کس تو ہو سر خرو سبحان کتے مجھا گاواں کر دیا کتے مجھا گاواں کر دیا دودھا دے پانڈے پر دیا کئی جمدیاں کئی مردیاں ڈنگر ہزار سوب سو سبحان کتے مورا پہلا پائیا کتے بلبلا چہکایا کوئلا پکارا لائیا سب کے نو گاؤں سائیا کتے کگی آخے ہو بہو سبحان ہوں کتے
مورا پہلا پائیا کنگن پوری سب آگے ہوں گو سبحان آگے چھالا مار دے آگے ہوں آدمی ہے کر دیے خادمی ہے